شروع اللہ کے بابرکت نام سے جو بہت بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ تمام فالوراں میری طرفوں السلام علیکم۔ اج دی ویڈیو دا آغاز جناب اس نوجوان لڑکے توں کرن لگے آں۔ ایہہ جناب نوجوان لڑکا ماچھی قوم نال تعلق رکھدا اور ماچھی قوم دے وچ جناب بے شمار خوبیاں پائیاں ویندیاں ہن۔ ساریاں خوبیاں تے شاید تہانوں میں نہ دس سکاں، لیکن اک ادھی خوبی جناب جیہڑی نہیں، اوہ تہاڈے نال شیئر کیتی ویسی۔ پہلی جناب انہاں دی خوبی ایہہ وے بھئی انہاں دا ہر آدمی 10 توں 15 روٹیاں ہک ٹائم دیاں جناب کھاندا۔ اور اس توں بعد جناب کوئی وی جتنا مشکل کم ہووے، اوہ جناب انہاں واسطے کوئی مسئلہ نہیں ہوندا۔ اس توں بعد جناب انہاں دی گل اک ہور مینوں بہوں پسند ہے، جیہڑی شاید کسی قوم وچ گھٹ پائی جاوے۔ اوہ جناب گل ایہہ وے بھئی انہاں تسی جناب گالاں کڈھو، ایہہ تہانوں بالکل ککھ وی نہیں کہن گے۔ انہاں جناب تسی انہاں دے نال زیادتی کرو، ایہہ بالکل ککھ وی نہیں کہن گے۔ جو مرضی انہاں نال کر لو، ایہہ جناب تہاڈے اگے اف تک نہیں کرن لگے۔ لیکن ایہہ اتنا امام حسین نال پیار کردے نا، اتنی شاید کوئی ہور گھٹ ہی کرن ہو۔ کیونکہ جس امام حسین نوں شہید کیتا ہی نا، اوہ ماچھی قوم نال تعلق رکھدا ہی، شمر اوہدا ناں ہی۔ تے جدوں انہاں لوگ اوہ مذاقاً وی آکھے نا، تسی شمر دی اولاد ہو، تاں اس ٹائم جناب ایہہ بالکل انہاں دی برداشت ختم ہو ویندی اور ایہہ جناب بندے اس دا سر لاہنے تک تیار ہو ویندے ہن۔ ایہہ جناب انہاں دا کہنا وے، بس تسی سانوں گالاں کڈھو، جو مرضی کرو، لیکن اس بے غیرت دا سانوں ناں نہ دیو۔ دلوں جناب ایہہ دعا میں کردا کہ اللہ دی ذات نوں ایہہ انہاں دی ادا پسند آ جاوے اور ایہہ جناب سارے لوگ بخشے جان۔ اور مینوں انہاں دی ادا اتنی اک پسند ہے کہ تہانوں میں دس نہ سکدا۔ اس توں بعد جناب ایہہ گڈیاں تہاڈے سامنے لگ رہیاں نیسلے آلیاں دیاں۔ ایہہ جناب پانی ہن بھریا ویسی اور ایہہ بندہ جناب ایہہ فرما رہیا، بھلا ہووے انہاں سیاسیاں دا، جنہاں جناب ساڈی ورزش دا انتظام کیتا ہویا۔ بس صبح جناب اسی اٹھدے آں تے سانوں جناب پانی the tension ہوندی۔ اس توں بعد جناب اسی سونے آں تے سانوں جناب پانی the tension ہوندی۔ کوئی جناب کم کرن واسطے ساڈے کول کوئی کم نہیں، ٹائم نہیں جناب۔ صرف جناب ساڈے کول ٹائم ہے تے اوہ صرف پانی بھرن کن ٹائم ہے۔ اتنے سیاسی چنگے تے سمجھدار کسی علاقے دے نہیں ہونے جتنے ساڈے محلے دے جناب سیاسی نیں۔ ساڈے جناب محلے نے شرف ہے، بھئی ووٹ جناب دینے، بڑھ چڑھ کے دینے۔ بہرحال کماں دی ویری آہدے نیں، ہور دے کر لو کم، ساڈی خیر، اسی بندے بڑے طاقتور بندے، اسی اپنے کم آپ کر لواں گے۔ اس توں بعد جناب ساڈے ملک دیاں دو گلاں مشہور ہن۔ پہلی گل جناب ایہہ وے، بھئی ایہہ جناب کھوتے انج لدیندے ہن، اتنا اک وزن لدیندے ہن کہ اوہ بیچارہ بے شک اس وزن دی وجہ توں بے شک اوہ مر ونجے، اوہدی ترک ترٹ ونجے، انہاں جناب بندیاں نوں کوئی ٹینشن نہیں اس گلے نال، بھئی بے زبان ہے یار، اسی تھوڑا جیہا وزن گھٹ لد لئیے۔ نہ جناب، کوئی سوچن والی گل ہی کوئی نہیں۔ تے انہاں نوں جناب سامنے رکھ کے جناب ساڈے سیاسی حضرات جناب سانوں ہی لدیندے نیں عوام نوں I am F اگے، بھئی انہاں دیاں بے شک جناب ست نسلاں قرضے لیندیاں لیندیاں ختم ہو وین، سانوں اس گلے نال کوئی جناب پرواہ نہیں۔ اور ایہہ بڑی جناب جیویں کھوتے طاقتور ہن جناب، اسے طرح جناب ایہہ عوام انتہائی طاقتور ہے۔ انہاں نوں کوئی قرضے دی جناب ٹینشن نہیں، کوئی انہاں نوں مسئلہ نہیں۔ ایہہ جناب بڑی دلیر قوم ہے تے بڑی جناب بہادر قوم ہے۔ تے ہن جناب اس کھوتے دی چال وزن دی وجہ توں تے پاکستان دی جناب چال I am F دے قرضے دی وجہ توں بالکل جناب یک برابر ہے۔ ہک جناب پیسے دا فرق نہیں۔ بالکل جناب جس طرح ایہہ کھوتا چل رہیا، اسے طرح جناب پاکستان چل رہیا۔ ساڈے ملک دے وچ جناب ٹیلنٹ دی کوئی کمی نہیں، کوئی جناب طاقت دی کمی نہیں۔ ایہہ جناب لوگو، انہاں بکریاں دے نال 10 10، 15 15 میل سفر روزانہ پیدل کردے ہن اور کوئی تھکاوٹ نہیں محسوس کردے۔ جدوں انہاں بیچاریاں دے بجلی دا بل آوندا تے انہاں دی جناب ترکڑ ترٹ ویندی، انہاں دے جناب اٹھنا مشکل ہو ویندا۔ جدوں ایہہ دکان تے ویندے ہن تے گھیو جناب ہوندا 600 روپے توں کلو، اس وچ جناب ایہہ پچھے لگے ویندے ہن۔ صرف سن جناب پریشانی وے تے صرف جناب اس مہنگائی دی پریشانی وے، ورنہ ساڈے ملک دے وچ کوئی پریشانی نام دی کوئی چیز نہیں۔ خیر، کوئی گل نہیں، جتھے خامیاں ہوندیاں ہن، اتھے خوبیاں وی ہوندیاں ہن۔ تے جدوں جناب ساڈے نوجوان فوجیاں دا ناں جناب دنیا دے وچ شاہیناں دے ناں توں جناب لیا ویندا، تے اس ٹائم جناب سن کوئی دکھ، کوئی پریشانی، کوئی جناب ٹینشن نام دی چیز ساڈے جناب وجود وچ نہیں رہندی۔ تے اس جناب چیز دی سن تسلی وے، بس سن جدوں وی مرایا، انہاں اپنے مراونا، ورنہ جناب جتنے تکن ساڈی فوج زندہ، اتنے تکن جناب کسی ملک دی، کسی بندے دی جرأت نہیں ساڈے دوں اکھ وی جناب میلی ویکھ وین۔ اگلی ویڈیو تک جناب اجازت چاہنے آں۔ پاکستان زندہ باد۔